ضلع امبالہ۔ اچھا۔ تحصیل روپڑ۔ پنڈ مورنڈا۔ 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 ناں اونج مشہور باغاں والا آہندے، باغ بڑا۔ اچھا، ٹھیک اے۔ تے راجپوتاں دے شہر، سکھ کوئی نہیں۔ ٹھیک اے۔ مسلم راجپوت کمیونٹی آباد سی اوتھے۔ اوتھے کھتریاں دے، کراڑاں دے گھر ہے نیں، نونگراں دے وی گھر ہے نیں۔ اچھا۔ ہور کوئی نہیں۔ تسیں دسیا باغ سن بڑے اوتھے۔ باغ بڑے۔ تے کیہڑا سی پھل مشہور، کیہڑے پھل دار بوٹے؟ سارے، سونفیا وی، ککڑیا وی، لول وی، سندور وی، پیڑا وی، لڈو وی، پتاسا وی، ہر اک جنس اے۔ اچھا، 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 بڑی گل، بڑی گل۔ چار چفیرے جیہڑے پنڈ سن مورنڈ دے، اوہناں دے ناں لوو۔ منڈا۔ منڈا۔ منڈا، منڈا۔ منڈا۔ رتن گڑھ۔ ہاں۔ کلہیڑی۔ ہاں۔ مڑولی۔ اچھا۔ رنگیاں۔ ہاں۔ بنگیاں۔ واہ۔ تے سرہانا، اوتھے دا بلدیو سنگھ سی، پٹیالے دا بادشاہ اے، سرہانے دا جیہڑا بلدیو سنگھ۔ بلدیو سنگھ، اچھا، اچھا۔ اوہ سکھ اے۔ تے میلہ شیلہ کوئی دسو اپنے علاقے دا مشہور۔ میلہ دسہرا لگدا اے۔ اچھا، اوہ کیہڑی جگہ؟ اپنے شہر چ؟ اچھا۔ اوہ جے دسہرا، رام چندر، سیتا، لشمن، ایہو جہیاں چیزاں ہن۔ ہاں۔ ویہندے رہے۔ اوہ ڈرامے شرامے، کہانیاں اوہناں نے کرنیاں۔ ڈرامے وی بندے ہن 8 دن۔ اچھا۔ اوہ فیر راون نوں ساڑدے ہن۔ ہاں۔ اوہدے 10 اوتھے گولے چلدے ہوندے ہن۔ ہاں۔ ڈینسر اوہنوں آہندے ہن۔ ہاں جی۔ ہاں۔ صحیح اے۔ دسہرا لگا سی۔ اچھا، اچھا۔ جیہنوں رام چندر تے سیتا راون آہندے ہن۔ ہاں۔ اوتھے اسیں نکے نکے منڈے ہاں۔ اچھا۔ اسیں ایہہ جیہڑیاں نا باہاں ہندنیاں، چچمیاریاں، چوڑیاں بڑے پواندے نیں موڈھیاں تے، باہواں تے، تتولے، چن ایتھے۔ ہاں۔ اسیں نکے نکے منڈے، ہاں، آکھیا اسیں وی مور پوائیے۔ واہ۔ اسیں نکے نکے نے مور پوا لئے۔ رات نوں ساڈیاں باہواں سج گئیاں۔ اچھا۔ اوہ میرے نال سکھ گل کردا۔ فیر اوہناں آکھیا بئی تیرے شہر تے حملہ ہویا اے، گولی چلدی اے، وگاہ تک پتر نکل جا، کوئی تینوں ٹپ ای نہ لاوے۔ ہمیں میری ہمدردی اس کیتی، سکھ۔ میں آیا تے تڑا تڑ گولی چلدی اے۔ نماز ویلے فیر ساڈا پنڈ شہر نکلیا۔ مرہٹیاں دی فوج اے، سکھ اے، چمیار اے، چوہڑے اے۔ ایہہ قوماں قاتل نیں ساڈے۔ فیر اوہناں نے گیورے کڈھیا، اسیں لائناں لائیاں اوہناں نے ساڈیاں۔ لائناں لا کے پچھے مشین گناں لا تیاں، وچ اوہنے گولیاں کڈھنیاں۔ ساڈے پنڈ دا اک باہمن منڈا تھانیدار سی، ساڈے پنڈ تھانیدار تھانہ سی۔ اچھا، تہاڈے کول تھانہ وی ہے سی؟ ہاں۔ اوہ آکھن لگا بئی ایتھے نہ مارو، بدبو کھلر جانی اے تے ساڈی دنیا بیمار ہو جانی۔ راہ جو مرضی کرو۔ اوتھوں گئے، اک مچھی پور پنڈ آؤندا اے راہ چ، اودھروں مرہٹیاں دی فوج دی گڈی آئی اے، اوہنے فائر شروع کر دتا اے۔ اودھر دنیا پے گئی۔ ساڈے اپنے جی 27 شہید ہوئے، میرے اپنے اپنے۔ ٹھیک۔ چاچے بابے جیہڑے آ نا، 27 تے ساڈے 9000 مسلمان راجپوت اوتھے، میں وچ ہاں۔ 9000 شہید ہوئے ساڈے پنڈ دا۔ 9000 پنڈ، 27 پنڈ لانبھے مسلماناں دے ساڈے پنڈ رہندے ہن۔ آ کے جدوں کڈھے۔ جی، جی، جی۔ اوتھے رہندے، فیر اوہ گجراں دیاں بکریاں بھیڈاں دے اجڑ بڑے ہن۔ موٹے ہن، پیلی بنے والے ہن۔ اوہ فیر اوہناں نوں آکھیا بئی بکری لیلا جیہڑا ہوندا کھایا کرو تے راشن اوہناں نوں دتا۔ میری ماں میرے نال سی، مینوں چھڈ کے اوہ وی دوڑ گئی۔ حالات ہے جی۔ تہانوں جیہڑی زمین الاٹ ہوئی ایتھے منڈے کی بیریاں چ، اوہ کس کس کھوہ دی ہوئی؟ اوہ ڈھونڈے دی اے، لبھو دی اے۔ اچھا۔ کشن دی اے۔ ہاں۔ ایہہ رلویاں زمیناں اے، کشن تے لبھو۔ ہاں۔ تے ڈھونڈا۔ اچھا۔ ایہناں دیاں تریوے، ایہہ کشن دا کھوہ اے۔ ہاں۔ ایہہ لبھو دا، ہاں۔ اوہ پرلا ڈھونڈے دا۔ اچھا، اچھا، اچھا۔ تسیں مینوں دسو، تسیں کی چیز ویکھنا چاہندے او مرنڈا شہر دی، یا اپنے گھر دا جیہڑا نقشہ سی؟ مرنڈے شہر چ پتر کی ویکھنا، شہر تے مینوں اکھیں اگے سارے لبھدا۔ اچھا۔ اوہ تے بھلدے ای نہیں۔ ہیں؟ گڈی دا سٹیشن لبھدا جدوں آؤندی اے، لاری اڈا لبھدا، اپنے پنڈ لبھدا، گلیاں لبھدیاں اس طرح چڑھائی دیاں، لہائی دیاں۔ ایہہ کھنڈیاں دی بیٹھک اے، کھنڈے ہوندے راجپوت۔ اچھا۔ ایہہ ساڈیاں بیٹھکاں، ایہہ اوہناں دیاں۔ راجپوت تے ساڈے دادے نے زمین ہی بے بہا ویچ چھڈی۔ مچھاں نوں وڈ جان نا۔ ہاں۔ اوہ سارے منڈے کی بیریاں آ وسے یا کھلر پلر گئے؟ منڈے کے بیریاں توں کھلر گئے، کوئی تے گئے جھاڑوکی۔ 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 اوہ جیہڑا ایدھر اے ظفر والے پاسے؟ آہو، آہو۔ اچھا، اچھا۔ اچھا۔ کوئی گئے کنڈن سیان۔ کنڈن سیان۔ متراں والی، پاکھراں والی، اوتھے وی گئے، عام اوتھے گئے ساڈے اپنے۔ کجھ گئے سمندری۔ بلے۔ کجھ گئے آ لاہلیاں کروڑ۔ اچھا، اوہ کدھر ہویا؟ ایدھر اگے تے گانہہ ہی کتے، پتہ ہی نہیں۔ میرے فیصل آباد سکے تائے جیہڑے چاچے ہن نا، اوہ اوتھے ہن۔ اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے، ٹھیک او؟ اللہ دی رحمت اے، شکر اے۔ کی ناں جی اپنا؟ محمد صغیر۔ محمد صغیر۔ تے تہاڈے والد صاحب دا ناں؟ عبدالمجید۔ عبدالمجید۔ تے دادا جی دا ناں کی سی؟ صاحب دین۔ صاحب دین۔ تسی بیٹھے او جی ایس ویلے پنڈ منڈے کی بیریاں۔ جی ہاں۔ تحصیل پسرور، جی ہاں۔ ضلع سیالکوٹ دا بڑا تگڑا پنڈ، بڑا مشہور پنڈ۔ مشہور پنڈ۔ بلکہ اج نہیں، پاکستان بنن توں پہلے وی۔ پہلے وی مشہور۔ باجوے جٹاں دا پنڈ سی۔ ہاں، بالکل۔ ٹھیک اے جی۔ تے تسی جتھے لکھاں ہزاراں لوکاں نے اپنے گھر بوہے چھڈے، ہاں، سن 47 ویلے، بالکل، جدوں پاکستان بنیا وے۔ بالکل۔ تے تسی وی اپنا سارا کجھ چھڈ چھڈا کے تے آپ پاکستان چ وسے۔ آئے، ساڈا کیمپ لگا سی کراڑی۔ نہیں، سب توں پہلے تسی ایہہ دسو، تہاڈا گھر بوہا سی جیہڑا، اوہ کیہڑے پنڈ سی، کیہڑا ضلع لگدا سی، کیہڑی تحصیل سی؟ ضلع امبالہ۔ اچھا۔ تحصیل روپڑ۔ پنڈ مورنڈا۔ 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 ناں اونج مشہور باغاں والا دے، باغ بڑا۔ اچھا۔ ٹھیک اے۔ تے راجپوتاں دے شہر، سکھ کوئی نہیں۔ ٹھیک اے۔ مسلم راجپوت کمیونٹی آباد سی اوتھے۔ تے کھتریاں دے، کراڑاں دے گھر ہے نیں، نونگراں دے وی گھر ہے نیں۔ اچھا۔ ہور کوئی نہیں۔ ٹھیک اے۔ تے تہاڈا قصبہ سی یا شہر سی؟ شہر سی۔ واہ وڈا شہر سی، موٹا۔ واہ واہ۔ ایہہ جداں چوئنڈے والا لیکھا۔ منڈی وی، کنک منڈی وی، سٹیشن وی، سب کجھ شہر اے۔ ہن اودوں وی وڈا بن گیا جی۔ میں سنیا اوہ تحصیل بن گئی اے۔ ہاں۔ ایہہ سننا اے میں۔ جی جی، اس طرح ہی اے۔ تے میری تقریباً 100 دے لاگے جا گئے۔ اچھا۔ تے اوس ویلے کنی عمر تہاڈی فیر، جوان سو؟ اودوں میری 16، 17 سال عمر۔ اچھا، ٹھیک اے۔ تے کیہڑی برادری اپنی؟ راجپوت۔ تے تسی دسیا راجپوت تونی۔ تونی تہاڈی سب کا گوت تونی تہاڈی۔ تونی۔ تے جیہڑے باقی تے اوتھے راجپوت وسدے سن، اوہ سارے اتونی راجپوت سن یا سارے راجپوت تونی، اکو برادری۔ اچھا۔ تے نمبردار کیہڑا سی؟ یا کنیاں پتیاں سن؟ پتیاں دا تے مینوں خیر پتہ نہیں۔ ہاں۔ لمبڑدار میرا خیال اے، یار، مینوں لمبڑدار دا ناں ہی بھل گیا۔ کوئی گل نہیں۔ ہے راجپوتاں چ سی؟ راجپوتاں دے۔ ٹھیک اے۔ ہاں۔ تے جیہڑا اوتھے تہاڈا وسن سی، وسیبا سی، ودھیا؟ ودھیا۔ اچھا۔ تے باہر رقبہ ہے سی پیلی شیلی؟ ہاں، بالکل۔ اچھا، سارا آباد سی یا رکڑ رکڑ؟ نہیں نہیں، آباد اے سارا۔ امب بڑا اے، باغ بڑے ہنی، پیلیاں آباد ہنی، واہی کردے۔ اچھا، ٹھیک اے۔ کھوہ ہنی۔ اچھا، واہی کھوہاں دی؟ کھوہاں دی۔ تہاڈے ناویں کنے کھوہ سن؟ ساڈے اک۔ کی، اوہدی ال کی سی اس کھوہ دی؟ ال کوئی نہیں۔ اوہدے ٹام سر آہندے ہنی۔ ٹام سر۔ ٹام سر۔ اک بلاں والے سی، اک ٹام سر اے۔ اچھا۔ ہاں۔ اسے طرح ہی؟ ہاں؟ ہاں جی، اسے طرح جیہڑے دوسرے کھوہ سن، ہاں، اوہناں دیاں کی کی الاں سن جیہڑے تسی ویکھے؟ اک کیسیانہ سی۔ اچھا۔ اک بلاں سی۔ ہاں۔ اک بلاں والے سی۔ اچھا۔ ایہہ الاں ہن۔ ٹھیک اے۔ تے بابا جی، تہاڈا جیہڑا قصبہ سی، اوتھوں ہر چیز مل جاندی سی، کھان پین، کپڑا؟ بالکل، بالکل، کپڑا، ہر اک چیز۔ اچھا۔ منڈی، دکاناں، مٹھیائی، جو مرضی لو۔ صحیح۔ شہر اے۔ صحیح اے۔ تے جیہڑے دکانداری کردے سن، ہاں، اوہ وی مسلمان راجپوت سن یا ہندو کھتری؟ مسلمان نہیں ہنے۔ اچھا۔ ہندو بہتے ہنے۔ مسلمان راجپوت واہیاں کردے ہنے، اپنی زمیندار کردے ہنے۔ ٹھیک اے۔ ایہناں دا ساڈے اک گھر نے دکان جتیاں دی پائی، شہر جنے دے نکے دے نکے۔ اچھا۔ دکاناں نے۔ دکاناں اوہی چلا رہے سن ہندو کھتری۔ تے کسے وڈے دکاندار دا ناں لوو ہاں یاد جے کوئی وڈا۔ وڈا تے اک گردارے ہی، گردارے ہی۔ اچھا، گرداری کھتری۔ ہاں، کھتری ہی۔ اچھا۔ اک دے ناں اوہنے کی؟ پربھو ماسٹر ہی، اوہ وی صحیح نونگر ہی۔ پربھو ماسٹر۔ پربھو۔ اچھا۔ ماشاءاللہ۔ اوہ وی دکانداری کردا سی؟ نہیں، اوہ پڑھاؤندا سی۔ اوہ ماسٹر سی۔ ٹھیک اے۔ جیہڑا گردھاری سی، ایہنے اپنی دکان تے کی رکھیا سی؟ ایہہ دکان تے اکھیں نوں سرما سرما، دوائیاں شوائیاں پاؤندا سی۔ اکھیاں خراب ہون۔ اچھا، اچھا، اچھا۔ دوجیاں دے، دوجے گھروں کردے نیں۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ تے تسیں دسیا جیہڑا پربھو سی، اوہ ماسٹر سی۔ ماسٹر۔ تسیں سکول گئے؟ ہاں، گئے۔ کیہڑی جگہ سکول سی؟ پنڈ ساڈے شہر چ۔ اچھا، کنویں جماعت تک؟ میں دوسری تے فیر ہٹ گیا، میں دوسری تک نہیں گیا۔ اوتھے ہی؟ ہاں۔ صحیح اے۔ کیوں، دل نہیں لگا یا مار پیندی؟ میں مار کٹدے وی نہیں، میرا دل ہی نہیں مننا۔ مینوں آہندے نہیں پڑھ۔ اچھا۔ میں نہیں، آکھنا فیر منجھاں چارے گا۔ میں منجھاں چارنے بارے تے میں پڑھنا نہیں۔ پڑھنا نہیں۔ اوس ویلے گھٹ ہی پڑھدے سن، ہے نا؟ ٹھیک، ٹھیک اے۔ میرے تائے دا بابے دا پتر پڑھیا سی۔ اچھا۔ اوہدے ناں سی عزیز۔ عزیز۔ ماسٹر فرزند دا پتر۔ اوہ لیفٹیننٹ بھرتی ہویا سی۔ واہ جی واہ۔ اوہ فیر سیالکوٹ آیا سی جدوں 47 نا، اوہنے لیا کے سانوں ٹرکاں تے ایتھے پیلی پوائی ایتھے۔ ساڈے 60-70 گھر ہن۔ اچھا۔ ایتھے اودوں مراسیاں دی چودھر سی۔ اچھا۔ ایہہ مراسی ہن ایتھے۔ ہاں، ہاں۔ چودھر سی اوہناں دی۔ ساڈے کول تے کپڑا وی نہیں اوتھے لین لئی۔ اوہناں فیر گلہ ونڈائے نہیں لین ایتھے سانوں مہاجراں نوں۔ اوہ فیر سارے تر گئے، کلے گھر رہ گیا۔ ابا نہیں، لین وی آیا میں۔ تے اچھا، تسیں دسیا کہ دوجی تک تسیں گئے سکول، تے تہاڈے نال جیہڑے بچے پڑھدے سن، اوہ ہندوآں لوکاں دے وی بچے سن یا جیہڑے دوسرے تسیں دسے چمار؟ بچیاں دا مینوں ناں نہیں آؤندا، کرم چند دا وی منڈے ہے نیں، راجپوت ہی کرم چند۔ اچھا، کرم چند وی راجپوت سی۔ ہاں۔ مطلب ہندو راجپوت وی اوتھے ہے سن؟ ہندو ہی راجپوت۔ اچھا، اچھا، اک کرم چند سی۔ ہاں، اوہ وی راجپوت۔ ہور وڈیاں بندیاں چوں؟ بندے تے بتھیرے ہن۔ ہاں، صحیح اے۔ ناں لوو ہاں کوئی دو چوں دا۔ دو چوں دا۔ ایہہ کوئی تہاڈے نال پڑھدے رہے نیں یا کوئی تہاڈے او یار، بچے آ، بچے یاد ہی نہیں۔ ہاں؟ چلو بھائی، لوو کوئی دو چوں دا ناں۔ چلو، اینے بنے کی اے؟ کرم چند ہی سی بس مین بندہ جیہڑا تہاڈا ناں اپنا ذہن چ رہ گیا۔ ٹھیک، ٹھیک اے۔ تے اپنا کاروبار سی واہی بیجی دا۔ واہی۔ ٹھیک اے۔ تے اچھا، جیہڑا رقبہ سی تہاڈا اوتھے، اوہ زرخیز ہی، ٹھیک سی؟ ہاں۔ اگر ایہدی نسبت ویکھیا جائے؟ ایہدی نسبت نال وی چنگا ہی اوہ۔ اچھا۔ ساڈے پنڈ دا رقبہ بہت ہی چنگا اے۔ تسیں دسیا باغ سن بڑے اوتھے۔ باغ بڑے۔ تے کیہڑا سی پھل مشہور، کیہڑے پھل دار بوٹے؟ سارے، سونفیا وی، ککڑیا وی، لول وی، سندوری وی، پیڑا وی، لڈو وی، پتاسا وی، ہر اک جنس اے۔ اچھا، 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 اچھا۔ بڑی گل، بڑی گل۔ چار چفیرے جیہڑے پنڈ سن مورن دے، اوہناں دے ناں لوو۔ منڈا۔ منڈا۔ منڈا، منڈا۔ منڈا۔ رتن گڑھ۔ ہاں۔ کلہیڑی۔ ہاں۔ مڑولی۔ اچھا۔ رنگیاں۔ ہاں۔ بنگیاں۔ واہ۔ تے سرانا، اوتھے دا بلدیو سنگھ ہی پٹیالے دا بادشاہ ہی، سرانے دا جیہڑا بلدیو سنگھ۔ بلدیو سنگھ، اچھا، اچھا۔ اوہ سکھ ہے۔ اوتھوں دا ہے۔ ٹھیک اے۔ ایدھر آ گئے، فیر اوہ بلاں دے اگے آ گئے سکھو ماجرا۔ ایہہ سارے پنڈاں نوں میں جاندا۔ واہ جی واہ، ٹھیک اے۔ تے جیہڑے پنڈاں دے تسیں ناں لئے نیں، ایہناں وچ زیادہ آبادی سی راجپوتاں لوکاں دی؟ ایہناں چ راجپوتاں دے وچ گجراں دے وی گھر ہے۔ اچھا، ٹھیک اے۔ گجر جیہڑے ساڈے ہن نا، ادھر صحیح گجر ہن۔ اچھا۔ راجپوتاں دے ہمدرد نیں اوہ، ایہناں دے ہمدرد۔ ہاں۔ ایہناں دی بڑی بڑی گل اے۔ اک دوسرے دے دکھ سکھ چ شریک ہوندے۔ اوہ بناڑا ہے اک چتاملا، اوہ گجراں دا ہے۔ اچھا۔ کلہیڑی وی شہیدے ہوری ہنی، اوہ وی ہے ہنی۔ واہ واہ جی ہنی۔ پر 16-17 سالاں دے اینی تے نہیں نا ہوندی۔ بڑی گل اے، بڑی گل اے جی، آہ وی۔ ہاں۔ میرا خیال تسیں سارے پنڈاں دے ناں دسے۔ اچھا، مسجد ہے سی اپنے؟ کنیاں مسجداں سن؟ دو۔ دو مسجداں سن؟ اک چدھرے کانی، اک ساڈے۔ اچھا، تے جے میں تہانوں پچھاں، مسجداں دی جیہڑی اپنا ڈائریکشن سی، جداں اک کہہ لو کہ چڑھدے پاسے، پہاڑ پاسے، اسے طرح جیہڑی دو مسجداں سن تہاڈے علاقے چ، اوہ کیہڑی کیہڑی باہی سن؟ لہندے پاسے۔ اچھا۔ جتھے گوشت دا بوچڑ خانہ سی نا، ہاں۔ اوہدے چڑھدے پاسے ہی ہاں۔ مسجد۔ اچھا۔ ایس پاسے ہی برانڈا، اگے مسجد، پچھے برانڈا، ٹاٹ وچ بچے پڑھدے ہوندے ہن۔ ہیں؟ جیہڑی اراں ہی وچ پنڈ دے ساڈے محلے، اوہ صرف اسے طرح ہی، اوتھے نہیں، پڑھائی نہیں۔ اچھا۔ نماز پڑھنی۔ نماز بس پڑھنی۔ بچے پڑھائی اوتھے۔ اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک اے۔ تے میلہ شیلہ کوئی دسو اپنے علاقے دا مشہور۔ میلہ دسہرہ لگدا اے۔ اچھا، اوہ کیہڑی جگہ؟ اپنے شہر چ؟ اپنے شہر۔ اچھا۔ اوہ جے دسہرا، رام چندر، سیتا، لچھمن، ایہو جہیاں چیزاں ہن، ہاں، ویہندے رہے۔ اوہ ڈرامے شرامے، کہانی اوہناں نے کرنی۔ ڈرامے وی بندے ہن 8 دن۔ اچھا۔ اوہ فیر راون نوں ساڑدے ہن۔ ہاں۔ اوہدے 10 اوتھے گولے چلدے ہوندے ہن۔ ہاں۔ دہسر اوہنوں آہندے ہن۔ ہاں جی۔ ہاں۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ ایہہ ساڈے تے وساکھی وی ہے سی تہاڈے علاقے چ کوئی مشہور؟ نہیں، وساکھی کوئی نہیں۔ ٹھیک ہے۔ ساڈے علاقے چ کوئی۔ تے کوئی پہلوان وی ہویا اپنے علاقے دا مشہور؟ پہلوان شہیدا اے کلہیڑی دا۔ اچھا۔ راجپوت منڈا۔ ٹھیک ہے۔ اچھا، چنگا جوان، چنگا ساہن منڈا۔ ناں شاں ہے سی اوہدا، دہائی ہے سی اس علاقے؟ دہائی ہے سی۔ ٹھیک۔ جوان ہی بڑا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اچھا بابا جی، تہانوں پتہ سی کہ اک وقت ایسا آنا وے کہ اپنے گھر بوہے سانوں زمین، ڈنگر شنگر چھڈ کے جانا پینا وے؟ ایہہ گل سناؤ، کیویں خبر پہنچی تہاڈے گھر تک؟ اچھا، میرے گھر دی سن لے گل۔ ہاں۔ آہندے نیں سکھ وی بندے سارے اکو جیہے نہیں ہوندے، بیوقوف چنگے وی ہوندے۔ بالکل صحیح گل ہے۔ ساڈی مئیں بولی ہے۔ اچھا۔ مالی ساڈے پنڈ دا سنڈا نہیں لبھدا مینوں، جھوٹا نہیں لبھدا۔ اچھا۔ میں گیا رتن گڑھ، 2 کوہ پنڈ ہے۔ اچھا۔ رتن گڑھ ساڈے شہر توں۔ اوتھے گیا تے اوہ مینوں سکھ ملیا۔ اوہ آکھن لگا بئی ایہہ جھوٹے نے نہ تینوں جان دینا، نہ مئیں نوں جان دینا، مئیں دا یا سنگل لبھیٹ دے تے یا لاہ لا، مئیں سرگی، آپے آ جائے گی۔ اوہ میرے نال سکھ گل کردا۔ فیر اوہناں آکھیا بئی تیرے شہر تے حملہ ہویا، گولی چلدی ہے، وگاں تک پتر نکل جا، کوئی تینوں ٹاپی نہ لاوے۔ ہمیں میری ہمدردی اس کیتی، سکھ۔ میں آیا تے تڑا تڑ گولی چلدی ہے۔ نماز ویلے فیر ساڈا پنڈ شہر نکلیا۔ مرہٹیاں دی فوج ہے، سکھ ہے، چمیار ہے، چوہڑے ہے۔ ایہہ قوماں قاتل نے ساڈے۔ فیر اوہناں نے گیورے کڈھیا سی، لائناں لائیاں اوہناں نے ساڈیاں۔ لائناں لا کے پچھے مشین گناں لا تیاں، وچوں دی گولیاں کڈھنے۔ ساڈے پنڈ دا اک باہمن منڈا تھانیدار سی، ساڈے پنڈ تھانیدار تھانہ سی۔ اچھا، تہاڈے کول تھانہ وی ہے سی؟ ہاں۔ اوہ آکھن لگا بئی ایتھے نہ مارو، بدبو کھلر جانی ہے تے ساڈی دنیا بیمار ہو جانی۔ راہ جو مرضی کرو۔ اوتھوں گئے، اک مچھی پور پنڈ آوندا ہے، راہ چ جاندے اسیں پئے کرالی نوں۔ کرالی ساتھوں 4 کوہ پنڈ ہے۔ جدوں ادھ جی گئے نا مچھی پور، اوہدے تے کڑی مار کے اوہناں نے رکھی ہے۔ اچھا۔ اودھروں مرہٹیاں دی فوج دی گڈی آئی ہے، اوہنے فائر شروع کر دتا ہے۔ اودھر دنیا پے گئی۔ ساڈے اپنے جی 27 شہید ہوئے، میرے اپنے اپنے۔ ٹھیک۔ چاچے بابے جیہڑے ہے نا، 27 تے ساڈے 9000 مسلمان راجپوت اوتھے، میں وچ ہاں۔ 9000 شہید ہوئے ساڈے پنڈ والے۔ 9000 پنڈ، 27 پنڈ لانبھے مسلماناں دے ساڈے پنڈ رہندے ہن۔ آ کے جدوں کڈھے، جی، جی، جی۔ اوتھے رہندے، فیر اوہ گجراں دیاں بکریاں بھیڈاں دے اجڑ بڑے ہن۔ موٹے ہن، پیلی بنے آئے ہن۔ اوہ فیر اوہناں نوں آکھیا بئی بکری لیلا جیہڑا ہوندا کھایا کرو، تے راشن اوہناں نوں دتا۔ اوہناں دے خورے کنے کو مرے۔ اینج ای گل اودوں تے۔ ہاں، میری ماں میرے نال ہی، مینوں چھڈ کے اوہ وی دوڑ گئی۔ حالات ہیں جی۔ ایہہ تڑفدے آں، مدے بارش پیندی ہے مٹھی مٹھی، مدیاں چ تڑفدے آں، دھیاں بھیناں تڑفدیاں، کسے دی چھاتی وڈھی ہے، کسے دی دھون وڈھی ہے، کسے دی بانہہ وڈھی ہے، بس۔ بھیڑے حال مکدے آ۔ صحیح۔ صحیح۔ تے فیر اوتھوں جدوں تسیں چلے ہو، جتھے تہاڈا کیمپ لگا سی، اکٹھ، ہاں۔ اوتھوں فیر تھوڑی سٹوری سناؤ، جتھے کیمپ لگا سی تہاڈا، اوہ جگہ دا کی ناں سی؟ اوہدے ناں کرالی کیمپ سی۔ کرالی کیمپ لگا سی تہاڈا۔ ہاں۔ اچھا۔ اوہ جگہ دے وچ سانوں اوہ ہندو جیہڑے نا، تن چھٹاک آٹا دیندے رہے آ۔ اچھا۔ فی بندے نوں۔ ٹھیک ہے۔ اوہدے وچ لیلا توتا تے کچ پیہ کے رلا کے دیندے رہے آ۔ اوہو۔ جدوں آہ کھا لینی نا، سانوں لہو دی واڑ پینی، پخانہ لگنا، جی۔ اودھر ہو جانا، مر جانا۔ امباں دے پتر رنھ کے آہ نچوڑ کے کھادے۔ تے جتھے جنازے گاہ ہے، ایڈی کتاب ہے، ست ست میتاں دا جنازہ پڑھیا اک قبر تے رکھ۔ ستاں ستاں دا رکھ کے پڑھیا۔ جنی کو ساڈے کرالی کیمپ نال ہوئی، کتے دنیا تے نہیں۔ ہوشیارپور دے وی بندے اوتھے ہے، دوجے علاقے دے وی اوتھے ہے۔ جی۔ بہت دنیا تباہی۔ بہت دنیا اوتھے اکٹھی وی ہو گئی سی، کیمپ جو لگا سی۔ ہاں۔ اچھا۔ اوہ فیر جدوں ماچھی پر گیا، فیر گولی شروع ہو گئی اے۔ تے اوہناں قتلام وچ چمیال، چوڑے، نونگڑھ، جنے چکو میں، سب پے گئے سکھ سُکھ۔ ساڈے کول کی سی؟ تے کرالی کیمپ چ فیر اجاڑا پے گیا، تسیں فیر اوتھوں نس گئے؟ ہاں۔ کرالی کیمپ لگا سی، تار بڑے سی، اوہدے وچ گئے، اوتھے کوئی نہیں چیٹ ہو۔ اچھا، جیہڑا باہر نکلدا سی اوہ؟ باہر نکل نہیں دیندے۔ باہر نکلدے نہیں، ڈردے، نکلنا کی سی؟ اوہ کیمپ دے دوالے راشن دیندے ہن۔ آہاں، فیر جیہڑا کسے کول کھیس سی نا، اوہدیاں بارشاں اودوں پیندیاں ہن۔ اوہ کھیس دی جھگی جیہی کنیاں بنھ کے نا، اوہ کھیس دیاں ہاں جھگیاں جیہیاں بنائیاں ہن کیمپ چ۔ صحیح۔ جنا ساڈے کرالی کیمپ چ ہویا نا، حالات ایہناں دنیا دے۔ تے راجپوتاں دا ہی گڑھ وی اوہ۔ ہے وی راجپوتاں دا گڑھ۔ صحیح۔ ایہہ گرداس پور، امبرسر تے ٹاویں ٹاویں ہے نی، جیہڑا گرداس ویر تے جودھ دا اوتھے لگدا ہوندا سی نا، ہاں، ہاں، ہاں۔ دسدے ہوندے ہن، تے ہے جوڑ، ویر جودھ تے پچھلی عمرے اوہنوں جڑیا کشتیاں نال۔ ویر جودھ دی کہانی سناواں، راجپوت سی ہندو۔ ہاں۔ ایہہ جدوں پیدا ہوئے کشتیاں نال، دسیا اوہناں نے وی کشتی کھا کے بچے دو پیدا ہون گے۔ دو ہوئے، اک دے نال وکھیا ویر تے اک دے نال جودھ۔ اوہ جدوں اوہناں آ گئے نا، جوان ہوئے تے اوہناں نے اک دو دیگاں پکانیاں، ونڈنیاں، لوکاں نوں کھوالنیاں۔ مالک اجواڑے ہنی راجپوت، ایہہ کیہڑا بئی کنالاں دے مالک نے۔ اوہ آکھن لگے، ایویں ویر تے جودھ آہندے اٹھے آ، ایویں تے کنالے دو کو پراتاں چ چول ونڈ چھڈدے۔ آہندا، ساڈا ناں تے نہیں نکلدا اس طرح۔ لے فیر توں انج کر، کھری سٹاپ تے توں ہو، تے ایہدے تے میں ہوندا، جیہڑا بندہ پنج جتیاں سر چ مارے گا۔ کٹنے شروع کر دتے اوہناں۔ آکھن لگے بئی چنگے ویر تے جودھ تے دنیا چھڈدے نہیں، جیہڑا آؤندا تے آہندا ویکھیا نا، نہ نکلیا۔ اس طرح نکلدا، اس طرح نہیں نکلدا۔ واقعی سچی گل اے، شرافت چ کتھے نکلدا۔ صحیح گل۔ ٹھیک ٹھیک۔ اچھا بابا جی، تسیں وچ اک گل کیتی کہ اک ایسا وقت آیا کہ تہاڈی ماں وی تہانوں چھڈ گئی۔ ہاں۔ اوہ کتھے آیا اوہ ویلا؟ اوہ جدوں پئی اے نا فوج، ہاں۔ میری ماں نے لوٹا پھڑایا سی مینوں۔ اچھا۔ پتل دا۔ ٹھیک اے۔ وضو کر نمازاں نہیں پڑھدے ہن۔ اوہ جدوں قتلام ہوندی سی نا، میرے ابا جی نوں ماری مجید سی، جوان بڑا سی میرا پیو۔ اچھا۔ ایتھے ماری برچھی، اوہ وجی نہیں اوہنوں، گوڈے چ جھریٹ وجی اے۔ ٹھیک اے۔ کرتا پاڑ کے تے جوان چھال مار کے نکل گیا۔ اچھا۔ تے میری ماں اپنی توں ڈر چھڈ کے مینوں کیمپ نوں۔ ہاں جی، کیمپ۔ کیمپ چ وڑ جا، اوتھے کوئی چھیڑ ہو۔ اچھا، ٹھیک اے۔ تے نہیں، چاہ نہیں۔ میں نہیں پیا، تسیں پیو۔ اچھا، تے فیر تہانوں چھڈ کے اوتھے ٹر گئے؟ ہاں، فیر کس طرح؟ کیمپ چ مینوں لبھدے پھرن، جدوں کیمپ دے بوہے اگے گیا نا، ہاں، ہاں۔ فیر لبھدے، فیر لبھ گیا تے فیر بڑے خوش ہوئے۔ بڑے خوش ہوئے۔ اچھا، کرالی کیمپ توں بعد تہانوں فیر کدھر نوں ٹوریا اوہناں نے؟ پیدل ٹرے یا کوئی ٹریناں آئیاں؟ نہیں، جدوں اسیں پاکستان آئے نا، فیر ٹریناں تے لیاندا سانوں۔ اچھا۔ کرالی گڈی تے بہہ ٹرین تے۔ اچھا۔ اوہ ایہہ مسئلہ نہیں۔ اسیں فیر ساڈی ٹرین گئی اے ملتان۔ ملتان، اچھا۔ سدھی۔ ٹھیک اے۔ اوتھے کھلوتی اے، ملتانوں فیر اسیں آئے گوجرے۔ ٹھیک اے۔ فیصل آبادوں پراں۔ ٹھیک اے۔ گوجرے فیر میرے بابے دے منڈا جیج نے ابے نوں سنیہا بھیجیا بئی مجید آ ایتھے تے پیلی الاٹ کراواں۔ ہیں؟ اوہ فیر ایتھے آیا 60-70 گھر لے کے۔ منڈے کی بیریاں۔ منڈے کی بیریاں، ایتھے بہہ گئے آ۔ اچھا۔ جدوں کنکاں کنکاں ہوئیاں، فیر ایہناں نے گلہ ونڈا ای نہیں لین دتا۔ ایہہ جیہڑے ایتھوں دے بدمعاش ہن، ہاں، ہاں۔ ساڈے تے پلے ککھ نہیں۔ جی۔ سپاہی آؤنے ایہناں کول، پولیس آؤنی ایہناں کول، جو کو آؤنا، ساڈے تے کیہنے آؤنا؟ اسیں تے کڑا سوندے رہے ڈنگراں والیاں چ۔ تسیں تے سارا کجھ لٹا آئے پچھے ای۔ ساڈے کول کوئی شے نہیں۔ ایہہ جیہڑے خلیل ہونی اے نا، بھیلوکے والے جنے وی اے، ہاں، ہاں۔ ایہہ ساڈے کول دے مانک پور کھیڑا سی، اوتھوں دے آ۔ ایتھے میرے تائے ویاہے وی اے۔ ہاں۔ ایہہ گونث سوری، گونث دی اے تے ایتھے ساڈے کوئی نہیں ویاہے رشتہ۔ ہاں جی۔ اوہ میرے بھرا دا پتر اے۔ 7 نمبر۔ اوہ ایتھوں گئے آ، نذیر، بشیر سی اوہدا منڈا دوجا۔ اچھا، تسیں فیر ایتھے آ کے منڈے کی بیریاں، مطلب کہ آ کے ڈیرے لائے۔ ہاں۔ تے ایہہ جتھے تہاڈا ایس ویلے ڈیرا وے، گھر بوہا بنیا وے۔ ہاں۔ تے ایتھے مینوں پتہ چلیا کہ ایتھے بڑی بڑی وڈی بوہڑ ہوندی سی، تھڑے، ایسے طرح ای گل؟ پپل ہوندا سی ایتھے۔ بڑا وڈا۔ ایہہ اوہ پچھے جتھے مجھ جھوٹی پئی؟ نہیں، نہیں، اج جھاٹی پئی اے نا۔ اچھا۔ ایتھے پپل سی بڑا وڈا۔ ٹھیک اے۔ جنا جھوٹ ماردے سکھاں دا۔ اچھا۔ بڑا پپل۔ ٹھیک اے۔ ایہدے تھلے ڈنگر وی بنھ۔ ایتھے فیر ایہہ جنے منڈی دے چرمنگ آ نا، چرمنگنیاں دھیاں بھیناں، ہاں جی، آ کے سیویاں وٹدیاں ہوندیاں نیں ساون بھادروں۔ اک مائی اے رحمت، اوہنے فیر کھرلی بنائی پپل دے منڈھ، چکڑ دے، اوہ پڑاس پئی پپل سک ای گئی۔ ایہہ تے فیر ماپی لائے آ۔ ٹھیک اے۔ تے بابا جی، ایہہ جیہڑا رستہ وے، ایہہ والا، ایہہ سانوں کتھے لے کے جاندا؟ اپنا ننگل ول نوں؟ نہیں، نہیں۔ ہاں۔ ایہہ کھوہاں دا رستہ اے۔ اچھا۔ ایہہ جیہڑا نا، ایہہ کھوہاں دا اے، ٹھیک۔ ایہہ سکھاں دا کھوہ۔ ٹھیک۔ تہانوں جیہڑی زمین الاٹ ہوئی ایتھے منڈے کی بیریاں چ، اوہ کس کس کھوہ دی ہوئی؟ اوہ ڈھونڈے دی اے، لبو دی اے، اچھا۔ کشن دی اے۔ ہاں۔ ایہہ رلویاں زمیناں اے، کشن تے لبو، ہاں، تے ڈھونڈا۔ اچھا۔ ایہناں دیاں تریوے، ایہہ کشن دا کھوہ اے، ہاں۔ ایہہ لبو دا، ہاں۔ اوہ پرلا ڈھونڈے دا۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ زمین تہانوں پوری پے گئی؟ اسیں لئی آ، ہتھ بے وی لئی کوئی 2-3 مربے۔ اچھا، اچھا۔ نہیں، اوتھے جیہڑی اپنی سی؟ اوہ وی پے گئی۔ ٹھیک ہو گیا۔ ساری پئی۔ ودھیا ہو گیا، ودھیا ہو گیا۔ اوہ رانے کول ترپین لئی آ۔ ہاں جی۔ اک ایہہ سنیارے دی ترپین مل لئی آ۔ ایہہ ہن شکر اللہ پاک دا ہن تے۔ ایہہ وی مل۔ کوٹھیاں دے کروڑاں دی زمین اے۔ ڈیرا جیہڑا سکھاں دا ہوندا سی پہلے؟ آہ کشن سنگھ دا، جتھے توں بیٹھا ایں۔ اچھا، اچھا، ایہہ اوہدی جگہ سی؟ ہاں، کشن سنگھ۔ ڈل وی ایتھے تے اوہنوں دسی۔ ہاں، ڈل اے۔ اچھا۔ ایہہ ڈل، ایہہ فیر جگہ پے گئی۔ بیٹھی اے۔ ہاں، ہاں۔ اک ڈل اے ریڑھی دے پرلے پاسے۔ اچھا، اچھا۔ اک اوہ جتھے ساڈا پیٹر لگا، اک اوتھے، اک پراں، چار کھوہ ہن۔ اچھا، اک میں ہور چیز ویکھی، ایہہ تسیں مور پوایا بانہہ تے۔ ہاں، ایہہ اوتھوں دی نشانی اے؟ اوتھوں دی۔ مطلب میلیاں ٹھیلیاں تے چن تارا، ہاں۔ دسہرا لگا سی۔ اچھا، اچھا۔ جیہنوں رام چندر تے سیتا رون آندے آ۔ ہاں۔ اوتھے اسیں نکے نکے منڈے ہاں۔ اچھا۔ اسیں ایہہ جیہڑیاں نا بانہہ ہندنیاں تے چمیاریاں، چوڑیاں بڑے پواندے نیں موڈھیاں تے، باہواں تے، تتولے، چن ایتھے۔ ہاں۔ اسیں نکے نکے منڈے، ہاں، آکھیا اسیں وی مور پوائیے۔ واہ۔ اسیں اوہ نکے نکے نے مور پوا لئے۔ رات نوں ساڈیاں باہواں سج گئیاں۔ اچھا۔ اسیں روئیے، گھر دے وی نہ دسیے ڈردے۔ ہیں، بئی نہ کٹنا۔ ایہہ چانس ہویا۔ ایہہ نشانی اپنے پچھلے شہر دی، پچھلے علاقے دی۔ بالکل۔ ٹھیک۔ تے اج وی اسے طرح ای تہانوں لبھدا مرنڈا کتے خواب چ؟ میں تے اکھیوں کولوں لہندا ای نہیں گے۔ تلاء جیہڑا، اوہ وی اس طرح ای لبھدا، تلاء جتھے مینہاں چھڈدے رہے آں۔ ٹھیک اے۔ نہاندیاں رہیاں، ٹوبھا سی ساڈے نال۔ سارے اس طرح ای بڑا، اوہنوں ٹوبھا آہندے، بڑی ڈھال، بڑا ڈونگھا پانی۔ اچھا، اچھا۔ لین دے نال۔ ٹھیک اے۔ اچھا، ٹوبھا۔ لین دے نال اے۔ اچھا۔ تسیں مینوں تہاڈی جیہڑی میں گل بات ریکارڈ کیتی اے نا، اک یاد بن گئی تہاڈی ساڈے کول۔ ہاں۔ تہاڈی گل بات جانی اے، تے تسیں مینوں دسو، تسیں کی چیز ویکھنا چاہندے او مرنڈا شہر دی، یا اپنے گھر دا جیہڑا نقشہ سی؟ مرنڈے شہر چ پتر کی ویکھنا، شہر تے مینوں اکھیں اگے سارے لبھدا۔ اچھا۔ اوہ تے بھلدے نہیں۔ ہیں؟ گڈی دا سٹیشن لبھدا جدوں آؤندی اے، لاری اڈا لبھدا، اپنے پنڈ لبھدا، گلیاں لبھدیاں اس طرح چڑھائی دیاں، لہائی دیاں۔ ایہہ کھنڈیاں دی بیٹھک اے، کھنڈے ہوندے راجپوت۔ اچھا۔ ایہہ ساڈیاں بیٹھکاں، ایہہ اوہناں دیاں۔ راجپوتاں ساڈے دادے دی زمین بے بہا ویچ چھڈی۔ مچھاں نوں وڈھ جان نا۔ ہاں۔ کہ فقیر رکھیا دیوان خانے چ۔ اچھا۔ بیٹھا، اوہنے حقہ پا کے دینا۔ ہاں۔ آئے گیا مسافر روٹی دینی اے گھراں توں لیا کے۔ اوہنے اپنی وی کھانی اے، دانے وی دینے آ۔ اوہناں دے مچھاں نوں وڈھ چاڑھ کے تے جواڑ کے پیلیاں ویچ ویچ کے کھاندے رہے۔ حقیقت اے۔ جی، جی، جی۔ پیلی دی قدر تے ہن آئی، اسیں تے روندے ہاں پیلی نوں۔ میں اک دن آہندا بئی جے ساڈی پیلی تھوڑی سی، اللہ توں پیدا ای نہیں کرنا راجپوتاں چ، ہور قوم چ پیدا کر۔ فیر اللہ نے دتی۔ دتی وی اس طرح ای اے۔ اوہدے کول منگو، دیندا اے۔ دیندا، دیندا اے۔ دیندا۔ ہاں جی، گل تہاڈا حق نہیں رکھنا میں کسے نے۔ صحیح۔ ہن پیلی بتھیری بے شکر اللہ پاک۔ ہاں جی بابا جی، اچھا ہن دسو، ایہہ جیہڑے راجپوت سن اپنی برادری دے یا شریکے چوں یا اس علاقے دے، اوہ سارے منڈے کی بیریں آ وسے یا کھلر پلر گئے؟ منڈے کے بیریں توں کھلر گئے، کوئی تے گئے جھاٹو کی۔ جھاٹو کی؟ جھاٹو کی۔ اوہ جیہڑا ایدھر اے ظفر والے پاسے؟ آہو، ہاں۔ آہو۔ اچھا، اچھا۔ اچھا۔ کوئی گئے کنڈن سیان۔ کنڈن سیان۔ متراں والی، پاکھراں والی، اوتھے وی گئے، عام اوتھے گئے ساڈے اپنے۔ کجھ گئے سمندری۔ بلے۔ کجھ گئے آ لالیاں کروڑ۔ اچھا، اوہ کدھر ہویا؟ ایدھر آ کتے گانہہ ای کتے، پتہ ای نہیں۔ میرے سکے تائے جیہڑے چاچے آ نا، اوہ اوتھے آ۔ اچھا۔ سب کھلر گئے۔ تے اوہناں نال ہے وے اج مطلب؟ آہو، اچھا، آؤندے جاندے آ، ٹھیک۔ جاک منڈا ایتھے آؤندا، ملدے آ۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک۔ کوئی ایسا گھر کوئی وچھڑ گیا اے 47 دا، جیہڑا اج تائیں نہیں ملیا تہانوں، کوئی ایسا تہاڈا ویکھ نا، بھراواں چوں یا؟ ہن جیہڑے لالیاں کروڑ گئے اوتھے، اج تک کدی میں گیا، اوہ وچھڑ ای گئے میرے تائے دے پتر، میں ملے گئے ای نہیں، اوہ نہیں آئے ایتھے۔ اک واری حنیف آیا سی، اوہ وی فوج چ سی تاں آیا سی ابے ہوراں نوں ملن۔ بابا جی، ہر چیز دی وجہ تسمیہ ہوندی اے۔ ہاں۔ پر کی، جس طرح ہن منڈے کی بیریاں۔ ہاں۔ میں 1.5 سال پہلے اس پنڈ دے وچ آیا، بابے شیخ نوں سوال کیتا۔ ہاں۔ چلو منڈے کی تے ہو گیا، ایہنوں بیریاں نال کی جوڑن دا تک سی؟ تے اوہ بابے دا کہنا سی کہ پترا، چار چفیرے بیریاں سن، بیریاں دے وچ گھریا ہویا سی۔ ہاں۔ ٹھیک اے نا؟ اسے طرح ای تہاڈا جیہڑا سی اپنا پچھلا علاقہ مورنڈا، ایہدی وجہ تسمیہ کی اے؟ ایہہ دوالے باغ ای بڑے بھائی۔ اچھا۔ تاں باغاں آہندے نیں۔ اچھا۔ اینا کو باغ ای، 2، 2، 3، 3 کوہ باغ ای باغ ای۔ اچھا۔ زمین بڑی شہر دی، دور تک۔ صحیح اے۔ مورنڈا کیوں کہندے؟ ہاں۔ فیر تہاڈا کہنا اے کہ مور بڑے سن، موراں توں فیر مور اینے گھنے، فیر گڈی جدوں چلی اے نا، کراڑے نوں گئی اے نا ساڈے پنڈوں، اچھا۔ جدوں ریل چلی اے، ہاں۔ ایہہ فیر مور پچھانہہ ہٹے، نہیں تے کٹھے تے پھردے ہوندے۔ ایہہ ریل دی دھمک نال فیر گئی اے، روشنی نال۔ ہاں جی۔ ڈر ڈر کے نا فیر گئی اے۔ ہن پیلیاں چ، امباں چ کھوڑاں دینیاں، کھوڑاں چ آنڈے دینے، پنج آنڈے دیندا اے۔ مور؟ مور۔ اچھا۔ ایڈا ایڈا۔ ٹھیک۔ تے بچے کڈھدا اے۔ تے جاں امباں دیاں کھڈاں نہیں ہوندیاں، وچ کھولے جیہے بنے ہوندے پرانے، اوہناں دے وچ وی بچے کڈھدے آ۔ مورنی دی کیہڑا پوچھل ہوندی اے؟ پوچھل تے مور دی ہوندی اے۔ ہاں۔ مور کافی ہن اوتھے۔ ہاں۔ پتہ بے بہا میں گیا۔ لو جی، ایہہ ساڈے ویکھن سنن واسطے بڑی وڈی تسیں گل سنائی اے۔ بہت سارے لوک نہیں جاندے ہون گے، پرانے بزرگ تے جاندے ہون گے جیہڑے راجپوتاں دے، ہندو راجپوت سن، کہ بھائی ایہنوں موراں دے ناں توں کر کے نا ایہنوں مورنڈا کہیا جاندا سی۔ ایتھے مور بڑے سن باغاں چ ٹہلدے۔ بالکل۔ ہاں جی۔ تے پیل پانی سوہنی۔ ہاں۔ دوالے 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 کھلو جانا مورنیاں، مورنیاں نے، اوہنے وچ پیل پانی۔ واہ جی واہ۔ اس طرح۔ اوہ اس مارے دوالے لگدے، جانور وی سیانے آ۔ کوئی کتا، بلا، بندہ اے، اوہناں نے چونکنا اے۔ اچھا۔ اوہناں فیر اڈ جانا۔ نہیں تے پیل پالے نوں کی پتہ اے؟ اوہ تے پیل پان ڈئے آ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ہاں جی، ودھیا ہو گیا جی، ودھیا ہو گیا۔ مورنڈا اس لئی کہیا گیا موراں دا۔ موراں۔ ٹھیک۔